اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ تھوڑی آواز میں کھولو، آواز کٹ دیتی ہے۔ آقا تے درود تے سلام پڑھیے، ہارے گھڑی ہارے صبح شام پڑھیے۔ آقا تے درود تے سلام پڑھیے، ہارے گھڑی ہارے صبح شام پڑھیے۔ کہ پڑھے درود تے بلاواں ٹل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں۔ اے مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں۔ اور آؤ آج ذکر حبیب کریے، اپنا بلندی تے نصیب کریے۔ اے جنتانو جاون لئی اے راواں مل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں۔ کرول بازار دے اندر آنے والے اے محبت دا ترانہ قصوری ویر دی زبانی جی، کملی والا آیا تے بہاراں مل گئیاں۔ اور یاد کر ویلا اس یار غاردار، گود سی صدیق دیتے مکھ سرکار دار۔ اور یاد کر ویلا اس یار غاردار، گود سی صدیق دیتے مکھ سرکار دار۔ او رج کے دیدار لئی ہاتھاواں مل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں۔ محترم اکرام صاحب، عمر صدیق دی تو شان ویکھ لے، او جنت وچ اونا دا مقام ویکھ لے۔ او سجے کھبے نبی دے نال تھاواں مل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں جی، کملی والا آیا تے بہاراں مل گئیاں۔ اور جگ دا ہنیرا سارا دور ہو گیا، اے دلاں دا اجالا نورو نور ہو گیا۔ اوے جس دیاں ہائے جس دیاں، اوے جس دیاں آقا دے نال تاراں مل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں جی، کملی والا آیا تے بہاراں مل گئیاں۔ ہما قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ببرکت ذات واسطے بے شمار بے حد و حساب درود و سلام امام الانبیاء، امامنا فی الدنیا امامنا فی الآخرہ، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے انتہائی مختصر وقت دے اندر ایک بہت بڑا پیغام دینا چاہنا. میرے مصطفیٰ علیہ السلام دی سیرت شان مقام دے حوالے دے نال جڑا پہلو میرے مصطفیٰ دی عظمت دا اٹھایا جائے اللہ دی قسمیں لاجواب بے مثال ہے. نبی علیہ السلام دی سیرت طیبہ طاہرہ مطہرہ دے اندروں ایک حصہ آپ حضرات دی گوش گزار کر کے انشاءاللہ اپنی حاضری مکمل کرنا چاہنا. آؤ دل لگاؤ رب دا قرآن سماعت کر دے جاؤ. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینے پاک دے نازل ہونے والا قرآن رب کائنات نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا ہے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ. میں اپنے پاک پیغمبر دی شان تے عظمت نو اینا بلند فرما چھڑے آئے. اپنے پاک پیغمبر نو سارے انبیاء دا سردار بنایا ہے. محفل حمد و نعت دے اندر آنے والو اے محبت دی ترجمانی کرنا چاہنا. میرے پاک رب کائنات نے فرمایا ہے میں سارے نبیاں دا امام بنایا ہے, سارے انبیاء دا سردار بنایا ہے. 1.25 لاکھ پیغمبراں تو بعد اینڈ دے اندر اپنے مصطفیٰ نو بھیجے آئے. ختم نبوت دا تاج عطا فرمایا ہے. او کائنات دے لوگو میرے پاک پیغمبر علیہ السلام دی شان دے حوالے دے نال عرشاں دا رحمان بولیاں پا گیا. میں انہاں انساناں دے واسطے نہیں حیواناں دے واسطے نہیں بلکہ دونا جہاناں دے واسطے رحمت بنایا ہے. او کائنات دے لوگو سب تو پہلی مثال انساناں دی تواڈے سامنے رکھنا چاہنا ہاں. میرے پاک پیغمبر علیہ السلام انساناں دے واسطے رحمت بن کے آئے. صحیح مسلم پاک دے اندر حدیث مبارکہ موجود ہے. کائنات دے لوگو میرے پاک پیغمبر اپنے صحابہ کرام نو اس طرح دین دیاں باتاں سمجھا رہے ہیں, دین دیاں گلاں سمجھا رہے ہیں حتیٰ کہ میرے پاک پیغمبر دیاں نگاہاں اپنے یار دے چہرے تے پہنچیاں نے. رنگ اڑیا ہے, چہرہ مرجایا ہے. حضرات توجہ میرے بننے میرے پاک پیغمبر علیہ السلام نے پوچھے او یار ابو ہریرہ پریشانی دا عالم کی بن گیا, پریشانی تے دسنا. میرے پاک پیغمبر دا دیوانہ کہندہ ہے سونے او تاڑی خدمت دے اندر آیا کردہ سا, میری ماں مینو برا بلا کیا کر دی سی, اج آن لگا ماں اے سننا دل لگا کے نوجوانہ لاہوریا. اے پاک پیغمبر علیہ السلام دا اپنے یاراں دے نال پیار, نبی پاک دے اپنے حبداراں دے نال پیار تے نبی پاک علیہ السلام فرماؤندے نے اے ابو ہریرہ پریشانی دا عالم کی بن گیا. کہندہ سونےو اج آن لگا ماں میری ماں نے مصطفیٰ علیہ السلام دی شان دے اندر گستاخیاں کر چھڑیاں نے. ہائے اللہ میری توبہ آج دے ساڑھے بھی ماں پہ کہندے نے بیٹا فلاں دی مجلس دے اندر نہیں جانا, فلاں دی محفل دے اندر نہیں جانا. ہائے اللہ میری توبہ اے ساڑھی حماقت ہلاکت. دعا کرو نا اللہ سانو پاک پیغمبر دا سچا تے سچا مرید بنا دے وے. میرا ویر طیب نظیر فرما رہے عزیز قاری صاحب تسی بیان کرنا ہے لیکن موقع دی مناسبت دے نال چند منٹاں دی گفتگو تے انشاءاللہ حاضری مکمل ہے. میرے پاک پیغمبر نے فرمایا ہے ابو ہریرہ 10 میرے کی چلنا ہے. ہائے ہائے کیا انداز ہوئے گا, وہ کیسا سماعت لمحہ ہوئے گا. میرے پاک پیغمبر دا یار کہندہ ہے سونیو میری ماں دے واسطے دعاواں کر دے ہونا, اللہ میری ماں نو ہدایت نصیب فرما دے وے. میرے پاک پیغمبر نے اپنے سونے سونے خوشبودار گورے گورے ہتھن اسمان والے دی طرف اٹھایا. کائنات دے لوگوں ٹائم اجازتہ نہیں دیندہ. میرے سامنے قرآن دیاں آیتاں بیٹھیاں نے, میرے سامنے نبی پاک دیاں حدیثاں لینا لگائی بیٹھیاں نے. حضرات کیڑے کیڑیاں حدیثاں بیان کران. میرے پاک پیغمبر نے وَمَا رَمَيْتَ إِذْ رَمَيْتَ والے ہتھن اٹھایا ہے. نبوت والی زبان جو فرمایا ہے اللہم
اہدی ابی ہریرہ عرشاں دے شاخا میرا یار میرے کو ویکھیا نہیں جا رہا میرا حبدار میرے کو ویکھیا نہیں جا رہا اللہ میرے یار دی مانو ہدایت نصیب فرما دے حتیٰ کہ حدیث مختصر کر جاواں میرے پاک پیغمبر علیہ السلام دی دعا کرن دی دیر اللہ پاک نے ابو ہریرہ دی مانو ہدایت نصیب فرما چھوڑیے حضرات رب دا قرآن بولے آئے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ میرے پاک پیغمبر انسانہ دے واسطے رحمت بن کے آئے اور کائنات دے لوگوں کس پاک پیغمبر دی عظمت بیان کران کس پاک پیغمبر دی شان بیان کران اے قصوری نوجوان نے اپنی زندگی اپنے مصطفیٰ دے نام لگا چھوڑیے میں تے دن رات اپنے انداز دے نال کیا کرنا مال اے نات میری خیال جب تلک زندہ روانگے پاک پیغمبر دے نغمے پڑھ دے لکھ دے روانگے اس واسطے محبت دا ترجمہ کر جاوال جند جان جندے نا لونائے اندہ نام محمد سونائے دل جان جندے نا لونائے اندہ نام محمد سونائے دل جان جندے نا لونائے اندہ نام محمد سونائے بار بار نام میرے مصطفیٰ دا آ رہے ہیں صحیح البخاری دے اندر حدیث پاک موجود ہے جندہ ایک ٹکڑا بیان کرا میرے پاک پیغمبر نے فرمایا جندے سامنے میرا نام لیا جائے او دی زبان حرکت دے اندر نہ آوے میرے تے درود نہ پچاوے ان تے تو ود کے کوئی لائن کوئی نہیں ہو سکتا حماقت دے اندر نہیں جا سکتا ان تے تو ود کے کوئی بد وقت نہیں ہو سکتا اس واسطے میرے مصطفیٰ دا نام آئے کم از کم توڑی زبان حرکت دے اندر آنی چاہیے ذرا اپنے گج واج کے مظاہرہ کرنے محبت دا ثبوت دینے بھائی اصغر صاحب فرما رہے ہیں کہ درود نہیں پڑھ رہے درود پڑھنا چاہیے میں بھی کہنا چاہنا درود پڑھنا چاہیے مسنون پڑھنا چاہیے ضرور پڑھنا چاہیے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دل جان جندے نا لونائے او دا نام محمد سونائے او دا نام محمد سونائے او انج رکھے رب نے نا چن کے پیا کمب دے برا کویتا سن کے اندے برے گا بلا کوئی ہونا ہے اندے برے گا بلا کوئی ہونا ہے اندہ نام محمد سونا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم اے دل جان جندے نا لونا ہے اندہ نام محمد سونا ہے تے جملہ بڑا کمال دا شاعر نے لکھے آئے او کی بحث پہ کری دیو شاناتے رب صدے آپس ماناتے او کی بحث پہ کری دیو شاناتے رب صدے آپس ماناتے سونا فلک دبنے پرونائے سونا فلک دبنے پرونائے او دا نام محمد سونا ہے میرے تے تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی اگلی حدیث مبارکہ میرے پاک پیغمبر انسانہ دے واسطے بھی رحمت بن کے آئے حیوانہ دے واسطے بھی رحمت بن کے آئے کئی قسم دیاں روایتاں میری آنکھیاں دے سامنے نے کائنات دے لوگوں اگر سیاستہ دی کتب نو ٹٹولیا پھرولیا جائے کتے
اونٹ والا واقعہ ملدا ہے او کتے درختاں والا واقعہ ملدا ہے او کتے ہرنی والا واقعہ ملدا ہے لیکن جامع ترمذی دے اندر حدیث مبارکہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام مسجد نبوی پاک نبی پاک علیہ الصلوۃ والسلام ایک حیوان کھجور دا تنا بول نہیں سکدا لیکن سونیا عقیدے دی بات مڈو اٹھ کر کے لے جا عرشاں دا رحمان بلانا چاہے اور میرا رب بلانا چاہے اللہ دودھ پیندے بچوں نو بلا سکدا ہے لیکن کائنات دے لوگوں اے حیوان دے نال میرے مصطفیٰ دا پیار نبی پاک جمعہ دا خطبہ اس لکڑی دے جناب تنے دے نال ٹیک لگا کے ارشاد فرمایا کر دے جدید وقت آیا ایک صحابیہ نے نبی پاک دی صحابیہ نے لکڑی دا ممبر بنوا کے تحفے دے اندر پیش فرمایا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام ان لکڑی دے ممبر تے تشریف فرمانے خطبہ جمعہ ارشاد فرما رہے نے کائنات دے لوگوں اس مقام تے دو روایات ملدیاں نے ایک روایت ہے صحابہ کرام ویکھدے نے کدی سجے تے کدی کھبے ایک بچہ رو رہا ہے رون دی آواز آ رہی ہے لیکن بچہ نظر نہیں آ رہا لیکن جڑی میں دورے طالب علمی دے اندر جامعہ رحمانیہ دے اندر استاد محترم عزیر صاحب دے کول حدیث خود آپ پڑھی نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنا خطبہ مکمل فرمایا ہے نیچے اتر کر کے انہوں سینے مبارک دن لگا لے آؤ کیڑا سینہ قرآن ترجمہ کر گیا ہے الم نشرح لک صدرک اور جندیاں بولیاں میرے پاک رب کائنات نے پا چھڑیاں نبی پاک تھپکیاں دے دے کر کے انج دلا سے دے رہے نے جی میں ماں اپنے بچے نو پیار کر دیئے رات پھر کہنا بھیگا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ حضرات اگلی مثال تے اختتام کر جائیے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے میرے شیخ رانا نصر اللہ صاحب آئے اللہ آنا قبول فرمائے میرے شیوخ دنال سٹیج بڑا زینت بن چکے آئے اللہ اسی طرح گلدستہ آباد تے قائم رکھے کائنات تے لوگوں الحمدللہ شیخ محترم خورشید احمد خلیق صاحب کرول وال تو میرے پیارے شیخ الحمدللہ تشریف لے آئی نے معذرت نال اللہ تعالیٰ سارے دا آنا قبول فرمائے ساڈا گناہ گاراں دا سنانا آپ حضرات دا دل لگا کے محبت عقیدت نال سماعت کرنا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے رب کائنات نے اپنے سارے انبیاء نو سارے رسولاں نو ایک دعا دا اختیار دے چھوڑے آئے ہر نبی ہر پیغمبر ہر رسول نے حضرات توجہ مختصر وقت دے اندر ہر پیغمبر نے اپنی دعا دا استعمال دنیا دی سرزمین تے اپنا استعمال کر لے آئے لیکن کائنات دے لوگوں میں اپنی دعا دا استعمال نہیں کیتا اپنی امت دے واسطے بچا کے رکھے آئے کل قیامت دا دن ہوئے گا اللہ دے دربار دے اندر میں اپنا سر مبارک عرش رحمان دی کرسی دے سامنے سجدے دے اندر رکھ دیاں گا کائنات دے لوگوں میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا 7 راتاں تے 8 دن میں جناب سجدے دی حالت دے اندر اپنا سر مبارک رکھاں گا حتیٰ کہ رب کائنات فرمان گے ارفع رأسک یا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم رب کائنات فرمان گے سونے اپنا سر مبارک اٹھا لے منگ جو منگے گا میں عطا کردہ جاواں گا اور کائنات دے لوگوں اور جتے ہر کوئی اپنی اپنی جان نو روئے گا اے پرا نو چھڑ جان گے ماں بیٹی نو چھوڑ جائے گی باپ بیٹے نو بھول جائے گا حضرات کتھو قرآن دا موقع پڑھا یوم یفر المرء من اخی و امیہ و ابی و صاحبتہ و بنی کائنات دے لوگوں جنہ یاراں تے مان کرنے اپنے سجنہ تے متراں تے مان کرنے یہ ساریاں یاریاں ٹوٹ جان گیاں کائنات دے لوگوں اگر کم آئے گا میرا کالی کملی والا کم آئے گا میرے پاک پیغمبر فرمان گے میں اپنی دعا دا استعمال کروں گا اپنی گناہگار امت دے واسطے میں اپنی ترجمانی کیتا کرنا میرے پاک پیغمبر فرما دے کون گے 24 گھنٹے گناہاں تے زندگی گزارنے والی جوے تے اڈیاں تے اپنی راتاں برباد کرنے والی فحاشی دے اڈیاں تے اپنی زندگی برباد کرنے والی نوجوانہ سیرت سن کے لے جا اپنے دل دا زیور بنا کے لے جا جس سرکار دا کلمہ پڑھے آئے اور چھڑ دے سجے کھبے لگنا اللہ تعالیٰ نے بسارے دن
نوازے آئے اور کدی قرآن نو کھولیا کر قرآن تے عمل کمایا کر کائنات دے لوگو اللہ دی قسم اٹھا کے کہنا وا اگر قرآن نو پڑھاں گے انج لگدا ہے جویں قرآن اج ساڈے واسطے آیا ہے اللہ جاندا ہے میرے پاک پیغمبر فرمان گے رب امتی اللہ میری امت نو بچا لے اللہ میری امت نو بچا لے اللہ میری امت دیاں فکران اللہ دی قسم ہے جتھے کوئی کام نہیں آئے گا میرا پاک پیغمبر کم آئے گا حضرات ترجمانی کر جاوان اور جتھے کل نبیان نے نہ کرنی اوتے پیر میرے نے ہاں کرنی جڑا چاندہ ہے کل قیامت دا دن ہوئے اللہ دے دربار دے اندر پاک پیغمبر سفارش کرنے والے بن جان اپنا ہاتھ اٹھا کے رب کائنات دی اپنی زبان دے اندر تعریف بلند کرنی ہے اور جتھے کل نبیاں نے نہ کرنی اوتھے پیر ساڈے نے ہاں کرنی سب نبیاں نے ساڈے آقا نو سب ولیاں نے میرے مرشد نول سب پیران نے ساڑے آقا نول سب ولیاں نے میرے سونے نول اپنا سردار بنا لینے اسٹیج والے نو بھی اجازت بول سکتے ہیں علماء کرام نو بھی چاہیے تعریف کرنا حوصلہ افزائی کرنا اور جتے کل نبیاں نے نہ کرنی اوتھے پیر میرے نے ہاں کرنی سب ولیاں نے ساڑے آقا نو سب پیران نے ساڑے مرشد نو اپنا سردار بنا لینے دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینے اور لوکی اڈیاں چوکے چونکے ویکھن کے اپنے پیران تے مان کرنے والے اپنے ولیاں تے مان کرنے والے میں گستاخی نہیں کرنا چاہتا ایک محبت دا پیغام دینا چاہنا اور لوکی اڈیاں چوکے چونکے ویکھن کے اے شان والا کون آیا لوکی اڈیاں چوکے چوکے ویکھن گے اے شان والا کون آیا او چنڈا حمد والا ساڑے آقا نے چنڈا حمد والا ساڑے مرشد نے چنڈا حمد والا ساڑے سونے نے بسم اللہ کرے کے اٹھا لینے دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینے کس پاک پیغمبر دیاں شانہ بیان کر رہے ہیں کس کالی کمری والی سرکار دیاں شانہ بیان کر رہے ہیں وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ محمد دیا کی تعریفاں سناوا اللہ جاندہ ہے کچھ تسی بھی سناؤ حجے تے ابتدائے پڑھے ٹھلے ٹھلے بیٹھے ہو اختتام کر چلیں اپنی بات نو مکمل کر چلیں عمال اپنے پاک پیغمبر دا ترجمہ اپنی محبت اپنے دل دی ترجمانی توڑے سامنے رکھ لیا جانا محمد دیا کی تعریفاں سناوا پیغمبر دیا کی تعریفاں سناوا محمد دیا کی تعریفاں سناوا اندی پیاری سیرت تو قربان جاواں اللہ کرے تسی بھی قربان جاؤ اللہ تھوڑے تے اپنی خاص رحمتہ دا نزول فرمائے اللہ جڑا بولے تیرا نام بلند کرے اللہ ایسے سال مکے تے مدینے دا مسافر بنا دینا اللہ ایسے رات پاک پیغمبر دا خواب دے اندر دیدار نصیب کر دینا پیغمبر دیا کی تعریفاں سناواں اندی پیاری سیرت تو قربان جاواں اوے مکے دے کافر ظلم سی کمان دے مکے دے کافر ظلم سی کمان دے پیغمبر دی رہوانچ او کنڈے وچھان دے
انہاں لئی بھی سونے نے منگیاں دعاواں انہاں لئی بھی پیارے نے منگیاں دعاواں پیغمبر دیاں کی تعریفاں سناواں اندی پیاری سیرت تو قربان جاواں اوے مٹھی چ آقا نے کنکر بلائے اوے انگلاں چ سونے نے چشمے چلائے اندے قدماں دی مٹی میں سرما بناواں اندے قدماں دی مٹی میں سرما بناواں پیغمبر دیاں کی تعریفاں سناواں آخری جملہ تے جان چھٹ چلیے میری حاضری مکمل ہے میرے کائنات دے لوگوں پاک پیغمبر دی شان دے حوالے دے نال آج کل اے جملے اللہ دی رحمت دے نال بڑی دل لگی دے نال پڑھیا کرنا وا آخری جملہ انشاءاللہ پیار تے محبت والا جملہ پیغمبر دیاں کی تعریفاں سناواں اندی پیاری سیرت تو قربان جاواں اوے آقا دے روزے تے رحمت برس دی اوے دیدار اوندے نو اے دنیا ترس دی اللہ جاندہ اگر نہیں بولے گا خدا دی قسم میں بڑا دکھ ہوئے گا اے جملہ بڑی محبت عقیدت والا پتہ چل جائے گا نبی پاک دے دیوانے ہوشیار تے بیدار بیٹھے نے آقا دے روزے تے رحمت برس دی دیدار اوندے نو اے دنیا ترس دی اوندے باج دل وچ میں کس نو وساواں اوندے باج دل وچ میں کس نو وساواں پیغمبر دیاں کی تعریفاں سناواں اوے مکی دیاں کی تعریفاں سناواں اوے مدنی دیاں کی تعریفاں سناواں وما ارسلناک الا رحمت للعالمین